غفلة معرضون واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اجزائے عظیم الشان پروقار اجتماع اور پروگرام علاقہ بھر تو جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق دے نال ہر سال احباب جماعت اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہمکنار فرمائے، اور استاد الاساتذہ استاد الحفاظ حضرت شیخ حافظ عبدالستار حفظہ اللہ، اللہ انہاں نو صحت نال لمبی زندگی نصیب فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ بڑے اختصار نال کچھ باتاں اس حوالے نال تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ انسان دی زندگی انتہائی مختصر زندگی ہے۔ دنیا دے اندر ہر شے دی گارنٹی ہے۔ ایک آدمی بازار چوں گھڑی خریدن جاندا ہے، او دے کولوں اے دا وارنٹی کارڈ بنواندا ہے، اینے سال دی گارنٹی ہے۔ موبائل خریددا ہے، او دی گارنٹی ہے۔ مائکرو فون خریددا ہے، او دی گارنٹی ہے۔ سپیکر خریددا ہے، او دی گارنٹی ہے۔ انسان دی اپنی زندگی دی ایک سیکنڈ دی بھی گارنٹی نہیں۔ انتہائی مختصر زندگی۔ ایدی ایکو بند کر دو جی، ایکو بیس بند کر کے سادہ ذرا نو چلاؤ۔ انتہائی مختصر زندگی انسان دی۔ اللہ ذوالجلال والاکرام انسان نو بڑے پیار نال محبت نال سمجھاندے نے۔ تسی ویندے ہو جس طرح ماں باپ اپنی اولاد نو کدی ذرا سختی نال سمجھاندے نے، کدی ذرا نرمی نال سمجھاندے نے۔ پہلا پیار نال محبت نال نرمی نال، کاکا بیٹا پتر امتحان دا ویلا قریب آ گیا ہے، پیپر تیرے سر تے آ گئے نے، کو پڑھیا کر، کوئی محنت کریا کر، یا نہ سمجھے
پھر ذرا سختی کرتے نے، حیا کر کو عقل نو ہاتھ مار، امتحان تیرے سر تے آئے نے، بالکل قریب آئے نے، اور تو اپنے بریاں یاراں دی صحبت اندر انہاں دیاں مجلساں اندر بہ کے راتاں گزار دینا ہے، سختی نال کدی نرمی نال۔ اللہ ذو الجلال والاکرام اپنے بندیاں نو دونوں طریقیاں نال سمجھایا، پیار نال بھی سختی نال بھی۔ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذو الجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوتوں اعلان فرما دیو، ارشاد فرما دیو۔ اللہ فرماندے نے، نبئ عبادی انی انا الغفور الرحیم، میرے بندیاں نو دسو، میرے بندیاں نو سمجھاؤ، میں بڑا ہی مہربان ہاں، میں بڑا ہی بخشن ہار ہاں، میں بڑا ہی غفور الرحیم ہاں۔ ایویں پیار نال محبت نال تے نال ہی فرمایا، اگر بندہ عقل نہ کرے، بندہ گل سمجھن دی کوشش نہ کرے، فرمایا وَأَنَّ عَذَابِي وَالْعَذَابُ الْعَلِيمُ۔ پہلا ذرا پیار نال سمجھایا، پھر رب العالمین نے ذرا سختی فرمائی۔ اللہ ذو الجلال والاکرام اپنے بندیاں نو ایڈے پیار ایڈی محبت نال سمجھا رہے نے، کسے طرح ہی بندہ سمجھ جائے۔ اور ایتھے اللہ ذو الجلال فرما رہے نے، بسم اللہ الرحمن الرحیم، اقترب للناس حسابهم، وہی انداز، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ حساب تے بندیا تیرا سر تے آ گیا، لیکن تو غفلت دی نیند ستا ہے، آرام دی نیند ستا ہے، تینوں پتہ ہی نہیں کہ تو اللہ دے دربار اندر پیش ہونا ہے، تینوں پتہ ہی نہیں تو احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا ہے۔ کیڑا بندہ ہے دنیا دے اندر جیڑا آیا تے انہیں ہمیشہ ہی رہنا ہووے، آیا تے انہیں سدا ہی دنیا تے رہنا ہووے۔ یار کنی کو دیر اسی زندگی گزار سکنے ہاں، ایس وقت جیڑی عمرہ ساڈیا عام 50 سال 60 سال 70 سال حد 80 سال 80 سال تو بعد ہن جیڑے پنڈ جائے وہ بھی دھیان نال پوچھدے نے، حیران ہو گئے تسی اجے پھردے ہی ہو ہے 80 سالاں بعد لوگ ہی پوچھ دی آواز ٹھیک کر یار، کھول آواز ذرا، 80 سالاں بعد لوگ پوچھتے نے حیرانگی نال، جناب تسی اجے زندہ ہی ہو؟ یعنی اوسط عمر 60 سال 70 سال حد 80 سال، کنی کو بندہ دنیا دے اندر گزار سکتا ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے، اقترب للناس حسابهم، او بندیا تیرا حساب تے بالکل قریب آ گیا، سر تے حساب پہنچیا، اور تو نفر تو اللہ جلال دی ذات تو بھی غافل، تو اللہ دے قرآن تو بھی غافل، تو اپنی موت تو بھی غافل۔ یار کیڑا بندہ دنیا دے اندر جنہیں ہمیشہ رہنا ہووے یا ہمیشہ رہا ہووے؟ اللہ ذوالجلال نے دنیا دا نظام ایسا بنا چھڑیا، کائنات دا چکر لگا لو، ہر شے اندر تو انو اختلاف نظر آئے گا۔ دنیا دے اندر کوئی
کوئی شعبہ ایسا نہیں، دور نہ جاؤ تسی ارکان اسلام نو لے لو تے مذہبی جماعتاں دا مطالعہ کر لو، کوئی ایسا مسئلہ مسلماناں دے درمیان نہیں رہ گیا جدے اندر لوگاں نے اختلاف نہ کیتا ہوئے۔ نماز اندر اختلاف کرن والے روزے اندر اختلاف کیتا، اختلاف کرن والے ارکان حج وچ اختلاف کیتا، اختلاف کرن والے نے صدقات و خیرات اندر ایصال ثواب اندر اختلاف کیتا۔ کیڑا مسئلہ دنیا تے رہ گیا جدے اندر اختلاف نہ ہوئے؟ اللہ ذوالجلال دی قسم ہے واحد مسئلہ دنیا تے ایسا جدے اندر نہ کسے بریلوی نو اختلاف ہے، نہ کسے دیوبندی نو اختلاف ہے، نہ کسے شیعہ نو اختلاف ہے، نہ کسے اہل حدیث نو اختلاف ہے۔ میں تھوڑا جا اگے جانا، میں نہ کسے ہندو نو اختلاف ہے، نہ کسے سکھ نو اختلاف ہے، نہ کسے بدھ مذہب نو اختلاف ہے، میں نہ کسے عیسائی نو اختلاف، نہ کسے یہودی نو اختلاف۔ دنیا دا واحد مسئلہ ایسا جدے اندر کسے نو اختلاف نہیں، اور لفظ موت اندر اج تک کسے نو اختلاف نہیں ہویا، حتیٰ کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے معاشرے دے اندر، آپ دے زمانہ پاک دے اندر آپ تشریف فرمانے، آن والا ایک بدبخت آیا نبی پاک علیہ السلام دے سامنے کھڑا، پرانی جئی بسیدہ جئی سکی سڑی ہڈی لے کے کائنات دے امام علیہ السلام دے سامنے کھڑا تے آندہ پتہ کیے، اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو مر جانا تے مر کے قبراں چو دوبارہ اٹھایا جانا، مرن نال تے سانو بھی اختلاف کوئی نہیں، اے تے اسی بھی آنے مر جانا ہے۔ اے جڑی اگلی گل کر دے ہو مرن دے بعد قبراں چو دوبارہ اٹھایا جانا ہے، اے گل ساڈے منن چ نہیں آوندی، اے پرانی تے سکی سڑی ہڈی اینو توڑ دے پیا، نالے پور دے پیا، نالے مروڑ دے پیا، تے نال آندا میں یحیی العظام وہی رمیم، کون نہ سکیاں سڑیاں ہڈیاں دوبارہ زندگی عطا فرمائے گا۔ ہن رب العالمین نے نا قرآن پاک دے اندر بڑا پیارا اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِیَ خَلْقَهُ، اے سانو مثالاں بنا بنا کے سناندا پیا، مثالاں بنا بنا کے پیش کردا پیا، وَنَسِیَ خَلْقَهُ اپنی پیدائش نو بھولی گیا ہے، اس بدبخت نو پتہ ہی نہیں اسا اینو پیدا کیویں فرمایا۔ اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا، انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اور قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما
فَنَكَسُونَ الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اور ایک صاحب دل نے نا ترجمہ تیری بولی چ کیتا مٹی کولوں پانی بنیو، اور بڑیا بڑیا لیڈر اور بڑیا بڑیا چودھری بہت بڑیا سردار بڑیا بڑیا خطیب بہت بڑیا مولوی بہت بڑیا شیخ الحدیث ویختے صحیح ہے کی رب دی زمین تے آکڑ آکڑ کے چلن والے اور ظالمہ اپنی ویختے صحیح حقیقت کی ہے کی بنیا کی پھر موڑے تھکا سٹ دیا پیا بندے نو بندہ ہی نہیں سمجھدا آکڑ ہی نہیں سنبھالی جاندی میں پیر دھرتی تے مارا دھرتی کمب جاندی ہے اے جی کلا ہی سہاگا چک لیندا اے کلا ہی 2.5 من دی بوری چک لیندا اے کھال ٹپی جاندا تے ساری عمر تو انج ہی رہنا نہیں ایک ویلا آنا ہی کمر جھک جانی ہے اکھاں ویکھنوں رہ گئیاں کان سننوں رہ گئے لتاں ٹرنوں رہ گئیاں ہاتھ پھڑنوں رہ گیا اور کل تک جیڑا سہاگا چکی پھردا سی اج دیاں لتاں اپنے جسم دا بھار نہیں چک دیاں پئیاں کل تک جیڑا کھال ٹپدا پھردا سی اج بہنی تے کھلو کے آندا او کاکا مینوں ذرا بہنی تے پھڑ کے پار کرا دے مڑ شیر جوانا بڈھا ہو اے تیری میری حقیقت کمر جھک گئی ہاتھ وچ سوٹی ہے لاٹھی ہے نکے نکے بال مزاق کرتے پے بابا آ تیر کمان کنے دی لئی تے بابے اور ہس کے آندے نے پتر تھوڑا جا انتظار کرو اے فری لب جاندی ہے تھوڑا جا انتظار کرو اے مفتاں وچ ہی لب جاندی ہے اور سونےو آکڑاں کا دیاں فخر کا دے تکبر کا دے مڑ شیر جوانا بڈھا ہویو نہ ٹر سکے بن سوٹی تے جو سکھے ہوئے سب بھول گیا تینوں جو سکھے ہوئے سب بھول گیا تینوں جو سکھے ہوئے سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی اللہ ذوالجلال فرما رہے نے ایک طرب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون حساب دا ویلا بالکل قریب آ گیا اور کملیا غفلتاں چھڈ دے اللہ تو دوریاں چھڈ دے موت تیرے سر تے منڈلاندی ہے پئی اے تے پتہ ہی نہیں کیڑی جگہ تے آ جانی ہے کیڑے موڑ تے آ جانی ہے ایتھوں اٹھنا نصیب ہونا ہے کہ نہیں گھر پہنچنا نصیب ہونا ہے کہ نہیں اور وہ بھی بڑی دور دی گل ہے جڑا ساتھ ٹھانگے آئے پتہ نہیں تا آنا بھی نصیب ہونا ہے کہ نہیں یہ تے پتہ ہی نہیں موت دے آہنی پنجیاں نے کتھے آ کے دبوچ لینا کتھے موت آنی ہے تے کدوں آنی ہے اور آئیے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا 5 چیزاں ایسیاں نے جنہ دا اللہ تو علاوہ کوئی علم نہیں جاندا سونیا کیڑیاں اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعۃ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا
وما تدری نفس بأی ارض تموت. پانچ چیزاں ایسیاں نے ان اللہ عندہ علم الساعہ، اللہ ہی جان دینے قیامت کدوں آئے گی، رب تو علاوہ کسے نو پتا. ایک دن حضور تشریف فرما نے جناب جبریل امین تشریف لے آئے انسانی شکل حضور دے سامنے بیٹھے، دو سانو ہو کے جویں استاد دے سامنے شاگرد بیٹھا، استاداں دا ادب کرن دی کوشش کریا کرو، اللہ توفیق عطا فرمائے. آمین تے کہہ دو. کرنا کرانا تے مرضی نالے آمین کہن چ کی حرج ہے، اللہ توفیق عطا فرما دے. ٹھیک ہے اسی اللہ دے فضل نہ قرآن و سنت دے پیروکار ہاں، پابند ہاں، پر کم از کم کوئی ادب اداب، کوئی ایک دوسرے دا وڈے چھوٹے دا لحاظ، چھوٹے دے شفقت، بڑے دا ادب، بڑے دا احترام، علماء کرام دا، خطیب دا، جماعت دے عالم دین دا، شیخ الحدیث، کوئی ادب اداب بھی اے نہیں. اسی بڑے خوش ہاں جی اسی اللہ دے فضل نہ قرآن و حدیث دے پابند تے قرآن و حدیث بھی تے ادب اداب دا ول دستا ہی ہے نا. اللہ سانو بھی ادب دی توفیق عطا فرمائے. ایک واقعہ میں مناظر اسلام حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دی قبراں تے کروڑا رحمت نازل فرمائے. حضرت میں سنے ہیں حضرت حافظ صاحب کسی سفر سر تے کسی اسٹیشن دی نماز تے مسجد سے آپ وضو فرمایا، نماز پڑھی، اجے کو ٹائم باقی سی تے ذکر اذکار کرن لگ پہ، اینک لا کے حضرتاں نے سامنے رکھ لی، اگے ایک بندہ نماز پڑھتا سی پیا، وہ فارغ ہو کے پیچھے نکلیا، خیال نہ کیتا، اینک نو ٹھڈا وجہ دور جا پئی تے جلدی نہ جا کے چوکے نہ تے ویکھیا بھی کوئی بزرگ عالم دین ہی معلوم ہوندا ہے، لے آ کے چوکے حضرت حافظ صاحب نے کہنے لگا جی میں معذرت خان جی سوری میرے کو غلطی ہو گئی، خیال نہیں کیتا، اے اینک تہاڈی. حضرت حافظ صاحب مسکرا کے فرمان لگے تو دیوبندی؟ آندا جی ہے تے میں دیوبندی ہاں، تہانوں کیویں پتہ لگ گیا؟ ہے تے میں دیوبندی ہاں، تہانوں کیویں پتہ لگا؟ حافظ جی فرمان لگے جے کوئی بریلوی ہوندا نا تے مینوں نویں بنوا کے دے، جے کوئی بریلوی ہوندا نا تے مینوں نویں بنوا کے دیندا. تو چونکہ دیوبندی ہے تیری بڑی مہربانی بھی تو ادب اداب نہ لیا مینوں پھڑائی، تے جے ہوندا کوئی میرا بیلی تے انہیں آنا سی بابا تو ایتھے اینک رکھی کیوں؟ تو ایتھے رکھی کو ادب اداب. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے. پیارے پیغمبر علیہ السلام دے سامنے جبریل امین تشریف فرمانے، حضور علیہ السلام کو سوال کئی کیتے، احسان کیے، اسلام کیے، ایمان کیے. نبی علیہ السلام بیان فرما رہے ایک سوال ہے کیتا، کہنے لگا جی اے دسو قیامت کدوں آئے گی؟ نبی پاک علیہ السلام فرماندے نے جنہ سوال کرن والے نو پتہ ہے اونا ہی جواب دین والے نو پتہ ہے. کی مانا کہ جبریل ادوں تک تسی آؤندے نہیں جب تک رب العالمین بھیج دے نہیں، تے تسی جب تک آؤندے نہیں ادوں تک میرے تک خبر پہنچ دی نہیں. اے جبریل قیامت دی خبر اللہ نے تانوں دسیا نہیں، تساں میرے تک خبر پہنچائی نہیں. ایدا مطلب اے وے نہ تانوں پتہ نہ سانوں پتہ، کنوں پتہ؟ ان اللہ عندہ علم الساعہ، اللہ ہی جان دینے قیامت کدوں آئے گی. وَيُنَزِّلُ الْغَيْثَ، اللہ ہی جان دینے آسمان تو بارش کدوں نازل ہوئے گی. وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جان دینے رحم مادر دے اندر کیے. وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، اللہ ہی جان دینے کسے جانے کل نو کی کرنا کمانا ہے. وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ،
تے اللہ ہی جان دے نے اینو موت کتے آنی ہے آتے ساڑیاں سوچا نے ایسی فلانے نے اپنی قبر آپ تیار کروا لئیے ایک حضرت صاحب نے انہاں اپنی قبر جی تیار کروائیے اندر سنگ مرمر لگوایا ایک دوست نے دسیا جی حضرت صاحب نے اندر اے سی بھی لوا لیا اور تو سنگ مرمر لگوا لیا اے سی لگوا لیا کملیا کی بتائی کفن دا ٹوٹا بھی نصیب ہونا کہ نہیں ہے پتہ نہیں قبر بھی نصیب ہونی ہے کہ نہیں یعنی صدا دنیا تے بے نہیں رہنا ایک ویلا آنا مر کے رب دے دربار اندر پیش ہو جانا کیونکہ قرآن دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ ذوالجلال فرماتے ہیں ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہر جی نے جیڑا پیدا ہویا ہر جی نے موت دا ذائقہ چکھنا کون ہے جیڑا دنیا دے اندر ایک سا بھی کسے نے لیا تے اونے بھی موت دا جام پی کے ہی رہنا اور ایک صاحب دل نے آکھیا الموت قدہن کل نفس شاربوہا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور بندیا موت ایسا پیال ہے جیڑا ہر ایک نے پی کے رہنا تے قبر ایک ایسا دروازہ جدے وچوں ہر ایک نے لنگ کے رہنا اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت یار کا دیاں آکڑاں لئی پھرنے کا دے فخر لئی پھرنے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پالدا اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پالدا مان دس کرنا ہے والا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں او غافلا تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز گھر تیرے مار دیے پھیریاں تے گل سن لا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانا تیاں پتاں دوستاں نہیں کام تیرے آنا جنہ لئی تو دن راتی جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں موت روز گھر تیرے مار دیے پھیریاں تے ویختے صحیح تیری میری حقیقت حیثیت کیے فرماندے نے اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا اج
لکھاں وچ بہ کے واضح کرن والا، لکھاں دے مجمعاں نو خطاب فرمانے والا، موت آ گئی ہے آج سامنے پہ ہے، یار بیلی وے کے آنسو بہا رہے ہیں، سامنے پہ ہے لوگ تعریفاں کر دینے پہ، سامنے پہ ہے، سامنے ماں بیٹھی ہے، سامنے باپ بیٹھا ہے، چار چفیرے پر آ کھڑے نے، رشتے دار تے عزیز و اقارب کھڑے نے، یہ ترلے پہ لیندے نے، پر اے دی زبان وچ بولن دی قوت نہیں رہ گئے۔ اور سونے غور تے کرنا، اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا، کوڈی بھی نہیں مل رہنا اے باقی خالی خولدار، اور کوڈی بھی نہیں مل رہنا باقی خالی خولدار، اور ختم کر جانا تینوں موت دیاں ہنیریاں، موت روز کر تیرے مار دیے پھیریاں، رحمان دا فیصلہ کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر جی نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی چکھنا، موت دا پیالہ پینا ہی پینا۔ یار میری تیری تے گل ہی کوئی نہیں، ایتھے بڑے بڑے نیک آئے، بڑے بڑے متقی آئے، بڑے بڑے پرہیزگار آئے، بڑے بڑے علماء آئے، اتقیاء بھی آئے، صلحاء بھی آئے، فضلاء بھی آئے، میں انا صحابہ تشریف لے آئے، انبیاء علیہ السلام دنیا تے تشریف لے آئے، ایک ویلا آیا واپس اپنے اللہ دے ہاں تشریف لے گا، اپنے مالک نال ملاقاتاں واسطے تشریف لے گا، صدا نہیں ایتھے کسے بیٹھ رہنا۔ اور آذرا غور تے کرنا، موت ایسی اٹل حقیقت ہے، میں کہا کرنا وا موت ایسی اٹل حقیقت، موت کسے دیاں لوڑا نہیں ویندے، موت کسے دیاں تھوڑا نہیں ویندے، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے، موت نہیں ویندی اینا نکیاں نکیاں بچیاں نو اجے ابو دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی ایس بڈھے باپ نو اجے جوان بیٹے دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں ویندی ایس معصوم بچے دی خاطر ایدی ماں نے کنیاں تکلیفاں اٹھائیاں نے۔ ایک دوست نے گل سنائی، کہنے لگا ایک گھر دے اندر اللہ ذوالجلال نے 15 سال بعد اولاد دی امید لگائے، علماء کولوں دعاواں، خطباء کولوں دعاواں، طلباء کولوں دعاواں، 15 سال بعد اللہ نے اولاد دی امید لگائے، پھر اللہ دیاں مرضیاں بیٹا پیدا ہویا تے ماں نو ویکھنا بھی نصیب نہیں ہویا، بیٹا دنیا تے آیا تے ماں دنیا تو رخصت کر گئی ہے۔ موت ایک ایسی اٹل حقیقت ہے، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے، موت کسے دیاں اے جناب ضرورتاں نہیں ویندے، موت دے آہنی پنجے بندے دے قریب قریب آ گئے نے، اینج چار بھائی تے لیٹے آئے، چار چفیرے رشتے دار بیٹھے نے، عزیز و اقارب بیٹھے نے، ماں سرانے بیٹھی ہے، اکھاں جو آنسو بہا رہی ہے، آندھی ہے میرے بیٹے اجے تے میں تیرے چاہ بھی پورے نہیں کر سکے، میرا لال اجے تے میں تینوں جوانیاں چڑھ دیاں بھی نہیں ویکھ سکے، میں کنے اپنے دل دے اندر پروگرام بنائے۔ یار ماما اللہ نے ماما دے دل بڑے عجیب بنائے نے، باپ دا دل اللہ نے اولاداں واسطے کتنا پیارا تے نرم بنایا۔ ماں باپ بچہ پیدا ہوندا ہے تے
امیداں لگا کے بہ جاندے نے ساڈا بیٹا جوان ہوئے گا اسی وڈیرے ہو جاواں گے اسی کمزور ہوواں گے بیٹا ساڈا طاقتور ہوئے گا جوان ہو جائے گا ساڈیاں خدمتاں کرے گا ساڈی عزت احترام دا ذریعہ بنے گا پر مرضیاں تے رب دیاں چل دیاں نے نا انہوں کون آکے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا ہے ہاں رسم دنیا تے ایوے نا جوان بیٹیاں دے کندیاں دے امی دا جنازہ جا رہا رسم دنیا تے ایوے جوان بیٹیاں دے کندیاں دے ابو دا جنازہ جا رہا پر او باپ کیسی عجیب ہونا دی زندگی ہے جس بڑھے باپ دے کندیاں تے جوان بیٹے دا جنازہ جا رہا ہوئے آؤندیاں سونےوں تقسیم میرے مالک دے آؤندیاں تے ترتیب ہے وے اے فلانا وڈا پرائے اے او دے تو چھوٹا بھائی ہے اے او دے تو چھوٹی بہن ہے اے او دے تو چھوٹا پرا آؤن دی تے ترتیب ہے وے جان دی ترتیب کوئی نہیں اساں ویکھے آئے بڑھا باپ اڈیاں رگڑدا ہسپتال پھردا ہے تے جوان بیٹا اپنے بڑھے باپ دیاں اکھاں دے سامنے دنیا تو رخصت ہو جاندا جوان بیٹے دا جنازہ اٹھے آئے یار بیٹیاں دے جنازے ماپیاں دعا کریا کر کسے بڑھے باپ نو جوان بیٹے دا جنازہ اٹھان دا موقع نہ ملے بڑھا باپ جنازے دے پیچھے پیچھے جا رہے ہیں لاٹھی ٹیک دا جا رہے ہیں نالے اکھاں چو آنسو نے نالے روندہ بیا نالاندہ بیٹا پتر واریاں تے میریاں سن سونیاں ٹور تو چلے آئے اس بڑھے باپ نو کون دسے بابا واریاں اساں تساں مقرر نہیں کیتیاں اے تے عرش والے رب نے مقرر فرمائیا نے باپ بیٹھا بیٹے نو قبر دے اندر اتاریا گیا ہائے باپ بڑھا چیخ مار کے اٹھ دے آندھا یار پرا ہوو نا منو پتر دی قبر تے دو بک مٹی دے ہی پا لین دیو پرا ہوو نا منو بیٹے دی قبر تے دو بک مٹی پا لین دیو محبتاں دے انداز بدل گئے نے محبتاں دے طریقہ کار بدل گئے نے اور تسی دور نہ جاؤ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام علیہ السلام انج لخت جگر نو اپنے ہاتھاں تے اٹھایا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی گود اندر اٹھایا جناب ابراہیم میرے آقا علیہ السلام دی گودی اندر نے تے ساواں اوکھیاں لیندے نے پہ اکھڑیاں ساواں ابراہیم دیاں میرے آقا علیہ السلام نے ویکھے آنا باپ سینا تے نالے میں کہاں گا اے تے اس باپ نو پوچھو نا جس باپ دا ایک کوئی بیٹا ہووے لوگاں دے نے بڑھاپے دا سہارا بن جائے گا بڑھاپے دی لاٹھی بن جائے گا باپ دا آسرا بن جائے گا باپ دا خدمت گزار بن جائے گا اس باپ نو پوچھو جدا ایک کوئی بیٹا ہووے تے او بھی دنیا تو چلا جائے اور نہ ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے اس باپ نو پوچھو اس باپ دے دل دی کیفیت کی ہوندی ہے میرے آقا دیاں اکھاں چو آنسو جے ڈول پئے نے حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کندھے انور تے ہاتھ رکھ دے نے عرض کر دے نے سونیو اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں نظر آ رہیاں نے کی معنی بنے گا محبوب تسی روندیاں نو دلاسے دین والے تسی روندیاں نو تسلیاں دین والے تسی روندیاں نو تشفیاں دین والے تسی روندیاں نو حوصلے دین والے محبوب خیریت ہے نا کیوں روئی جا رہے ہو آپ فرما دے نے عبد الرحمن
آخر میرے دل دا سکون ابراہیم عبد الرحمان اے بے صبری دے آنسو نہیں، اے آنسو تے اللہ دی رحمت دے آنسو نے، دل دی نرمی والے آنسو نے۔ کائنات دے امام علیہ السلام آپ دا اپنا لخت جگر اپنا نور نظر کفن پہنا دیتا گیا۔ اینجا آخری مرتبہ میرے محبوب نے ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں، آندے ہونا لو جی آخری دیدار کر لو، جنازہ رکھ دیتا گیا، آخری دیدار کر لو۔ لوگ بچیاں نو بلا کے آندے نے ابو نو آخری دفعہ ویکھ لو، ابو دا چہرہ اکھاں اندر سما لو، اپنی امی دا آخری دیدار کر لو۔ ماں جمے پراواں نو پرا لے کے آندے نے، او یار اج ماں جمے ویر دا آخری دیدار کر لو۔ ہن زندگی اندر اے شکلاں اے صورتاں دوبارہ ویکھنیاں نصیب نہیں ہونیاں۔ میرے آقا علیہ السلام اینجا آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں۔ میرے بھائی میرے برادر ذرا اندازہ فرماؤ نا، او ہستی ہے جدے جیسا کائنات اندر اللہ نے صابر کوئی نہیں بنایا، او ہستی ہے جدے جیسا میرے رب نے شاکر کوئی نہیں پیدا فرمایا۔ پر اولاداں دے صدمے جان والیاں دے دکھ جیڑے نے او بندے نو متاثر ضرور کریا کر دینے۔ آخری مرتبہ میرے محبوب نے کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے نبی پاک دیاں اکھاں برس پئیاں۔ آپ فرماندے نے ابراہیم تیرے ابو دیاں اکھاں رو رہیاں نے، دل میرا غمزدہ ہے، پر ابراہیم بیٹے میں زبان تو گل اوئی کہاں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ بے فراق کا یا ابراہیم بیٹے تیریاں جدائیاں دا تیرے ابو نو غم ہے، دل پریشان ہے، اکھاں رو رہیاں نے، پر میں اپنے مالک دی رضا تے راضیاں، میں مالک دی رضا تے صابر تے شاکر رہن والا۔ یعنی زندگی دے اندر انسان غم بھی اٹھاندا ہے، صدمے اٹھاندا ہے، دکھ اٹھاندا ہے، اپنے پیاریاں دی جدائی دے صدمے برداشت کردا ہے۔ کیوں؟ زندگی ایک ویلا ہونا ہے، مکی جانی ہے۔ اور مولا نے بڑی پیاری ایتھے ترجمانی کی تھی، فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آسنجے محل تے ماڑیاں بڑے چاہ نال کوٹھی بنائے، اعلیٰ قسم دا سنگے مرمر لگوایا، اعلیٰ قسم دیاں ٹیلاں لگوائیاں نے۔ میں انج دے لوگاں نو بھی جاننا وا، ادھروں کوٹھی مکمل ہوئی ادھروں ساواں پوریاں ہو گئیاں نے۔ ایک دن بھی اس گھر دے اندر رہنا نصیب نہیں ہویا، سنجے محل تے ماڑیاں چھڈنے نی، جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نی، اور دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تاک ملکاں نوں جب سک جانی،
چاچے تائے تے ماں پیو رومن پہ سورے سال بھی بودیاں کھومن پہ بھائی آکھنا اج ساڈی باں پج گئی کمر بڈھڑے باپ دی چک جانی تے بندیا جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں فراش ونگے سک جانی جیڑی مل مل مخمل وال تھوک دی جیڑی مل مل مخمل وال تھوک دی سونے چاندی نو لا کے پراں سٹ دی اج لیراں حال اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تے جڑے بچیاں نو لاڈ کراؤندا رہو جڑے بچیاں نو لاڈ کراؤندا رہو سونے کپڑے لے پواندا رہو اج بازاراں وچ او روندے نی اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جدے کولوں اج تک کوئی بشر بچ نہیں سکیا امیر تے تاوے فقیر تے تاوے اعلی تے تاوے ادنا تے تاوے حاکم تے تاوے محکوم تے تاوے جیڑا بھی اس دنیا تے آیا ایک وقت آیا کہ اپنے اللہ دے ہاں واپس پہنچے اور قرآن دا فیصلہ رحمان دا فیصلہ بھی ایک ہوئی ہے اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور دنیا یہ تو دھوکھا ہی دھوکھا دنیا دھوکھے دا سامان ہے اج تک دنیا کسے نال وفا نہیں کیتی بھی نہیں تے دنیا کسے نہ اگوں وفا کرنی بھی تے جیڑی شے ایڈی بے وفا ہے جیڑی چیز اتنی بے وفا ہے او دے نال دل لگا کے بہنا عقل مند بندے دا کام نہیں سیانے تے دنا آدمی دا کام نہیں آئیے اس موت نو ہر حال اندر یاد رکھیے اور یہ یاد رکھیے کہ اساں بالآخر تھوڑی زندگی ملے یا زیادہ زندگی ملے اساں بالآخر اس دنیا نو چھڑنا اور احکم الحاکمین دے دربار اندر پیش ہونا اور اوتھے جا کے پھر زندگی دے سادہ سانو حساب و کتاب دینا پینا ہے میرے بھائیو میرے برادر جدوں یہ بات یقینی ہے اور 100% تو بڑھ کے یقینی ہے کہ جیڑا آیا انہیں جانا ہی جانا ہے تو پھر عقل مند بندے دانا بندے سیانے بندے اپنے مستقبل دا خیال رکھ دینے مستقبل دی حفاظت کر دینے اور عقل مند بندہ سیانا بندہ اپنے جان تو پہلا اپنے ذات راہ دا انتظام کر بندہ دنیا تے آوندا نا تے رو رہا بہنا بھرا برادری رشتہ دار سب
ہس رہے نے، مسکرا رہے نے، جلیبیاں ونڈن رہے نے، روٹیاں پکا رہے نے، عقیقے ہو رہے نے، یہ رون دی کسے نو پرواہ نہیں۔ 50 سال 60 سال 70 سال 80 سال گزارن دے بعد ہن دنیا تو واپسی دا عرش والے نے پیغام بھیجے ہے۔ عقل مند بندہ تے او وے، اللہ والا او وے، آیا تے روندا آیا۔ 17